حضور نے فرمایا جے کر کہیں دا حق کھا کے آیا چاہے او عالم کیوں نہیں چاہے او قاری کیوں نہیں چاہے او سید کیوں نہیں چاہے او گودے کیوں نہیں چاہے او غربا کیوں نہیں زید بکر جو بھی ہے جڑا اپنے بھرا دا حق کھا کے آیا فرمایا کعبے دا خلاف پکڑ کے تھالی مار مار کے آخر اللہ بخش دے اللہ فرمائے نہ بخشے سا جہاد کرے گردن کٹوے اللہ فرمائے نہ بخشے سا جب تک پچھلا اپنا حق معاف نہ کرے سی میں خدا ہی معاف کروں تاکہ میری تقریر کس طرح نہ بنے کہ تقریر بھی ہو مدنی سرکار مسجد نبوی کے اندر تشریف فرمائیں جنازہ ملا کا جنازہ نہیں صحابی رسول کا جنازہ ہے صحابی رسول کا یا رسول اللہ جنازہ پڑھو حضور میں چلو میں پڑھے جب حضور اس جنازے پہ کون پہنچے حضور نے اپنے غلام کے چہرے کو کپڑا ہٹایا چہرہ لیٹھا کپڑا دوبارہ پانی لگا حضور نے اعلان فرمایا سنو مسلمانوں میرے نبی نے اعلان فرمایا اور میرے غلاموں کو کھا کرو جان سارو کیا مرن والے نے کہیں دا حق دا نہیں دیونا کہیں دا قرض دا نہیں دیونا ایک صحابی رسول نے عرض کی یا رسول اللہ جیا جیا انہیں فلاں بھائی دا قرض دیونے کچھ درہم اے میں نہیں جاندا کہ وعدے کو پہلے موت آ گئی ہے یا کہیں مجبوری دے تحت قرض نہیں دے سکیا اے اللہ دے اللہ دے رسول جیسا بہتر جان دے میں نہیں جاندا سنو سونے پاک نبی نے فرمایا صاحب ان کا جنازہ آپ پڑھاؤ میں اللہ کے نبی جنازہ نہیں پڑھوں گا میں اللہ نبی جنازہ نہیں پڑھوں گا کیا بس یوں اللہ کا جو یتیم دا مال کھا ونجے مسجد دا پیسہ کھا ونجے مدرسے دا پیسہ کھا ونجے اوش زکات کمیٹی دے چیئرمین دا کیا بنسی جو دس خطا 5000 روپیہ کر لیندے تے 2500 روپیہ تے کیا بنسی جڑا غریب دے محلے تے قبضہ کر کے جو یتیم دا مال کھا دے کیا بنسی اللہ دی قسم آمن والا جہان سب جو میں نکلیا کون جناب ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر کرار خطون جنت سرکار ولایت بادشاہ اخی رسول اللہ مولود کعبہ ام مدینہ کر علم والی جنو باب و بہت مستاد سب جو بہر نکلے ان حق جوڑ کے عرض کرنی آ رسول اللہ اللہ مرن والے بھائی تے کر دے دی نواری میں آپ چینا مفت کر دا لے سا اندی اولاد کو مطالبہ نہ کرے سا سیاں جکر آپ جنازہ نہیں دے پڑھے دے کی ہم تک پیا رحمن جائیں دا کوئی بھی جنازہ پڑھا سکتا نہیں ایمان والو میرے پاک نبی نے مولا علی تو اپنی چھاتی دے نال لایا اپنے عزت اللہ ہی مولا علی پشت مبارک دے تھبکی ماری فرمائے علی مبارک باد ہوں اپنے بھائی دے کر دے دی دی نماری جا کے اپنے بھائی کو جہنم دی بھاگ بچا کر دے سجنا در سنو میرے آلے پاسے دیکھو سونے پاک نبی نے جنازہ پڑھایا جنازہ پڑھاؤں تو بعد حضور نے زمین دو تک جاتا پھر میں نے صحابہ دیکھو میرے ہاتھ دے اندر کیا ہے سیاں ہد کا کھن بارہ چاٹی کھڑے ہو حضور
مبارک بھی جو آنسو آ گئے. مدینے والے نبی نے فرمایا کوئی بھی کہیں مسلمان دا تے غیر مسلم ہے کہیں دا کیویں تک جتنا ہی حق کھا کے مر گیا قیامت دی وار اوتھے میدان معاشرت نہ پیڑ نہ پٹے سی جب تک دا حساب کتاب نہ سی. خدا دی قسم میرے پاک نبی دکھن جو سونے حضور نے ہی سورت کی تلاوت کی ہے کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها صدور الناس مشتاقا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. اللہ فرامت ہاتھوں کو بچاوے دیا کے ہاتھوں کو بچاوے اللہ جس کے حلال عطا فرما دے. پر میں نے بی بی حلیمہ جی آپ پہنے کو حال دے حضرت بی بی آمنہ پاک پر میں کلا شاہ کرتا بی بی آمنہ پاک نے فرمائے حلیمہ تو بہدس آنوں میں تکتا سن اپنے لال بیشتا جناب حضرات بی بی آمنہ پاک فرمائے دیئے اے حلیمہ جی بدن اے میرا لال میرے شکم دے اندر ہر رات میں کو خواب آندا کرے حضرت آدم علیہ السلام زیارت بھی کرے دیل کرے دیل تنا لے آدم اے بی بی آمنہ تو آمنیات نبی آخر زمان دی مائے کرے حضرت شیس علیہ السلام کرے حضرت نوح علیہ السلام ہر نبی خواب دن میں تو بیدار بھی کر لینا میں تو اللہ دی خوشخبری بھی سنینا. پر میں نے او بی بی حلیمہ آخر او وقت بھی آ گیا جدا میرا لال میرے شکم مبارک دے اندر ہن حضرت بی بی آمنہ حال سنیں جی بیٹھی ہے حضرت بی بی حلیمہ سادیاں حال سن دی بیٹھی ہے حضرت بی بی آمنہ پاک فرمے دی حلیمہ جی بی بی آمنہ جدائے لال میرے شکم مبارک دے اندر آیا میرے وجود پسینہ جو آیا ان پسینے دی خوشبو تک کستوری بھی مقابلہ نہیں کر سکتی. حضرت بی بی آمنہ نے فرمایا اے حلیمہ جی بی بی آمنہ فرمایا درد میرا لال میرے شکم دے اندر جڑے درخت نال لنگا درخت بھی جھوک جھوک کے میں کو سلام کرے دے حضرت بی بی آمنہ پاک نے فرمایا اے بی بی حلیمہ جدر میں زمین دے ٹرا میں نے پیراں تلے کے سخت پتھر دے میں آمنہ دا پیر ونجیا او پتھر گلاب دے پھل بڑ دے لے حضرت بی بی آمنہ پاک فرمیندی ہے اے حلیمہ جڑے نلے مرے اپنے گھر وچوں بہر نکلا آسمان دے بادل آ کے چھاں کر گھننا میں دور دی رہ منجا بادل دور دے رہنے میں میں رک ونجا بادل رک ونجا فرمایا جب تک میں اپنے گھر دے اندر نہ آواں آسمان دے بادل میرے تے چھاں کر کے چل گیا حضرت بی بی آمنہ پاک فرمائی اے حلیمہ جی فرمایا عرب دے اندر مکے دے اندر کوئی نلکا نہیں خوہ ہوئے ان خوہ نکلوں بوکا رسینا لکت کے لکا کامنا پونا وان پانی پوچھنا پونا جدر میرا لال میرا شکم گندر نہا تو پہ جا چھکا تھپ پونی حضرت بی بی آمنا پاکھر میں بی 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 حلیمہ جدر میرا لال میرا شکم مبارک دندر آیا ورن جو میں ہوں
پانی بھرن کی تے پہنچا ہاں اج میں خون دے گل تے قدم نہ رکھے میاں خون دے تل دا پانی گل دے آ کے میں آمن دے تیرے کو پوچھ نہیں دینا اور خوشیاں دے مرینے ساتھ مرے نہ میں خون دے پانی بھر گنا میں واپس ملا اور خون دے پانی واپس تل دے پہنچ لینا مکے دے بھی پیا ہاتھ جی ذات نے تے کوئی مکان دے عطا فرمائے ذرا رک من تو کھڑی رہ من پانی تل دے آ کے کر دے استقبال کرے میں بی رک من حضرت بی بی آمنہ پاک فرمائے دیے فرمایا اے حلیمہ بے گھر واپس ہما پانی واپس لوے نہا سنو لوگوں ذرا سنو حضرت بی بی حلیمہ سادیا لو حضرت بی بی آمنہ حال بیٹھی دے لیے فرمایا میرا لات میرا شکم مبارک دے نرا میں بیت اللہ دا طواف کرن کیتے گئی ہاں طواف جدا مکمل ہو گئے میں اپنے گھر واپس آ گئی ہاں جدا گھر واپس آئی ہاں جو میرے رشتے دار ہم شریک ہاں وہ حضرت عبد المطلب پاک دے کول آکے بطور تن پوچھ دے اے کعبے دا متولی تیرا پتر عبداللہ کی تھائے حالانکہ سب کو پتا حضرت عبداللہ دا وصال ہو گئے فرمایا کیوں پوچھ دے ہو میرے پتر دا نام اے کائنات کو پتا ہے میرا جنم مرگا پتر حضرت عبداللہ دا وصال ہو گئے فرمایا میں عبد المطلب جوان بیٹے دنیا دے کرو من انہاں دیاں جوان او بیبیاں جڑا دے مکھینے نل دسواں بھلا خوش بولا تے تر دل کیا او ادھر دے دستوری لا کے تر دل خدا دی قسم شریک جو ہن حضرت عبدالمطلب دے چہرے تے جلال آ گیا اکھاں سرخ ہو گیا آپ دی زلفاں بکھر گیا پورے وجود پسینہ آ گیا جلال دی اندر حسین دی اندر گھر آئے جو ہی قدم رکھے نے گھر دے غصہ کیوں ہے اج میں وینا اپنی نو حکماں دا میرے بچری اج شریکاں دے بوتاں نے مارے ری میں منہ چکر اندر رہنے نیا تو خوشبو لا کے کعبے دے اندر کیوں آنی ہے فرمایا جڑے ویلے میں حضرت بی بی آمنہ پاک دے کول گیاں حضرت عبد المطلب جو ہی بی بی آمنہ دے چہرے دے دکھے حضرت بی بی آمنہ دے چہرے دے نہیں پیشانی جنہ نور نبوت جھلکا کھڑا دے نور نبوت دیاں جھلکا ہاں میں گرا میرا غصہ ہاں او چلالا جمال دن تبدیل ہو گیا اے حلیمہ سن جی بی بی میرے کول میرا سسر حضرت عبد المطلب آیا پیار نالا دیامنا میرے بچی اگر میرے دل میں زخم ملے نہیں یہ جیا تیرا گھوٹ تیرا خامد میرا پتر پورے عرب دے اندر انہیں نال دا کوئی جوان دل نہیں آلا اور لوگوں کے سامنے رب دل جلال دی جیوے نبی سہنا ہو بے نبی دے بال دے میری اوے سہنے ہو جناب حضرت آمنہ پاک فرمیندی ہے اے بی بی حلیمہ جی فرمایا میرے کو میرے سسر نے سوال کیتا اے آمنہ کتھوں خوشبو لا کے مینی ہے حضرت بی بی آمنہ شرم و حیا دی وجہ تو اکھاں نیویاں کر گئی ہے ایلے پیشانی دو پسینہ مبارک لا ہے پر میں نے متملی جی میری بچی آمنا پر میں نے ابونا اپنا حق دادا کروا فرمایا میں اپنی پیشانی تو پسینہ لہا کے حضرت عبد المطلب یہ ہتھے نہیں دلایا پر میں نے عرب دا سردارا کعبے دا متولی آدرا میں آمنا دے پسینے کو سنگے دا جدا
نبی سائیں دا دادا حضرت عبدالمطلب حضرت بی بی آمنہ پاک دا پسینہ جو سنیا اور حد حد دلی سمجھیا خوشی کنو اکھاں وچ آنسو آ گئے فرمائیو میری بچی اپنا بنوں تھی لے تو آم منیا تو خاص رو خاص آمنا ہے فرمائے نے کعبے دا میرا ولی جاندا اللہ نے میرے قرآن لے میری جھولی بات ہے میرا لال میرے شکم دے اندر ہے جڑے دے نہیں وجود پسینہ دے اے تیری خوشبو سنگتے پے اوے میرے پسینے دی خوشبو ہے ہر میں نے اے حلیمہ آت کو بیگان سواما جی فرمایا جدا میرا لال میرے شکم دے نرا تے دلا قد ولی رات آئی گھر دے نرا ہمی میرے گھر دی دیوار شد ہو گئی انہوں گھر دے نر چار بی بیاں داخل تھیا چار بی بیاں داخل تھیا میں پوچھا او بی بی تعرف کرا کون ہے ایک نے آکھیا میں تیری ماں حضرت حوا آدم علیہ السلام دی گھر والیاں تمام انسانیت دی مدھ ہوئی آدم ماں پوچھی نے آکھیا پر میں نے بی بی اپنا میں اپنے لال پتر بوڑھے کھڑائیاں مبارک باد دے منائیاں کون ہے فرمایا مننا حضرت حاضرہ پاک ہے اسماعیل دا دماغ پر میں نے حلیمہ پوچھی دی بھی قریب تھئیے میں پوچھے تو کون ہے فرمایا میں عیسیٰ علیہ السلام دی ماں میں دنا مریم ہے جنا تے دل لالے اے منا خان دے جنت دے اندر جنا چوتھی بھی بھی آئیے میرے پاک نبی دی امن فرمایا پر میں نے او بی بی تو کون ہے فرمایا من دنا آسیہ اے آسیہ حضرت آسیہ اے ایمان والو چار بی بی ہیں ذہن وچ سوال پیدا تھیندے کیویں ہو سکدے حضرت حوا دا مثال ہو گیا حضرت حاضرہ پاک دا مثال ہو گیا حضرت بی بی آسیہ دا مریم دا مثال ہو گیا اے بی بی دا دنیا دا دور گیا دوبارہ کیویں آ گئے قرآن پڑھدا جب معراج والی رات آئی اللہ کریم نے حکم فرمایا جبرائیل آدم نبی تو اٹھن کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی کو حکم دے دیو اپنے اپنے مدارات وچ اٹھو بیت المقدس چلو تو امام تشریف رب نبیوں کو مزار میں جو کھڑا کر کے بیت المقدس بھیج سکتے تو میں چار بیویاں تو نہیں بھیج جناب حضرت بی بی حلیمہ صادیہ فرمیندی ہے بی بی آمنہ جگہ کی جانت میں تب میرا خامد جنا ہارے سے اوتار بیٹھے میں سونا لال چاونا اپنے خامن کو من نے کھانا حضرت بی بی آمنہ فرمایا چاون لیکن میری اجازت بغیر مکے ہی تو بہر نہ بنے حضرت بی بی حلیمہ صادیہ فرمے لیے میں لال کو چاہتا جڑے ملے اپنے خامن دے کون آئیا میں آکیا آرس تے نہ بدلوں گا میری مقدر دے اندر اے لالا دا فرمائے حضرت بی بی حلیمہ صادیہ فرمے لیے جنہاں میرے خامد نے ای سونے میں نبوت والے مکھڑے کو لکھا خوشی دی امتحان رہ گئی فرماما لگے اے حلیمہ ملوم جی میں سری غربت دل گئی ہے غریبی دل گئی ہے جتنے مشکلات مصیبت نوٹا لگے اے عام چہرے
سنو جناب حضرت بی بی حلیمہ سادیا فرمیندی ہے سات دیوارا میں مکے پاک دے اندر رہیاں سونے پاک نبی کو دودھ پلیندی رہیاں تے ستوانی جدارا ہے حضرت بی بی حلیمہ سادیا فرمیندی ہے میں حضرت بی بی آمنہ پاک دے کول پہنچ گئیاں تے فرمایا بی بی سات دین مکمل تھے گے ای آنکھوں زمین بھی ستر آسمان بھی ستر بیت اللہ دے طواف دے چکر بھی ستر صفا مروہ دے دورہ بھی ستر قرآن دے منگلہ بھی ستر تے بی بی نے بھی کھیر پلائے مکے وچ سات دی حضرت بی بی حلیمہ سادیا فرمیندی ہے جدا میں اجازت کھن کے آیا بی بی نے میرے کو مولا مال کر کے دو بہت ساری دولت لیتی ہے انعامات لیتے پر میں نے بی بی حلیمہ میں تو یہ نہیں آ سکتی کہ میرے لال دی فضل